ناظرین، السلام علیکم۔ میں پنجابی شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ رحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ میں اک شعر اپنے استاد گرامی جناب صائم چشتی علیہ رحمت دا پیش کر رہیا۔ اوہدے نال دو میں اپنے شعر میں پیش کراں گا۔ ایہہ جیہڑے میں شعر پیش کر رہیا، میں اپنے بیٹے محمد اویس چشتی دی فرمائش دے تے پیش کر رہیا۔ سماعت فرماؤ۔ پلیا زہرا دے بابے دے ٹکڑیاں تے، پلیا زہرا دے بابے دے ٹکڑیاں تے، بھاویں بادشاہ بھاویں فقیر پلیا، نبی مرسل تے بھاویں امام کوئی، بھاویں غوث تے بھاویں کوئی پیر پلیا۔ اوس شیر دا کربل توں اثر پچھو، جنہوں پی کے زینب دا ویر پلیا۔ اوس شیر دا کربل توں اثر پچھو، جنہوں پی کے زینب دا ویر پلیا۔ زہرا پاک نوں لکھاں سلام صائم، زہرا پاک نوں لکھاں سلام صائم، جس دی گود وچ پیر شبیر پلیا۔ زہرا پاک نوں لکھاں سلام صائم، جس دی گود وچ پیر شبیر پلیا۔ بڑی قیمتی دساں میں گل تینوں، جاویں جتھے وی اس نوں نال لے جا۔ بڑی قیمتی دساں میں گل تینوں، جاویں جتھے وی اس نوں نال لے جا۔ بوہے بوہے تے ٹھوکراں کھان نالوں اکو علی دا مل کے در بہہ جا۔ بوہے بوہے تے ٹھوکراں کھان نالوں اکو علی دا مل کے در بہہ جا۔ آن والیاں نسلاں دا بھلا ہوسی، آن والیاں نسلاں دا بھلا ہوسی۔ ایہہ بوہا چھڈنا نہیں، ایہہ بوہا چھڈنا نہیں، حق سچ کہہ جا۔ ایہہ بوہا چھڈنا نہیں، حق سچ کہہ جا۔ آوے مشکل جے پیش جمیل تینوں، علی علی کر کے اوہدے گل پے جا۔ آوے مشکل جے پیش جمیل تینوں، علی علی کر کے اوہدے گل پے جا۔ شیر آکھے جد علی دی شان اندر، سنے عاشقاں نے واہ واہ کر کے، نام علی کریم دا عاشقاں دے ٹھنڈ سینے وچ پا گیا ہاہ کر کے۔ نام کریم دا عاشقاں دے ٹھنڈ سینے وچ پا گیا ہاہ کر کے۔ نام علی کریم دا عاشقاں دے ٹھنڈ سینے وچ پا گیا ہاہ کر کے۔ جنہاں نبی دے ویر دا ویر رکھیا، اوہ ٹر گئے دنیا توں عمل تباہ کر کے۔ نعرہ حیدری پا کے چشتی لگیا منکر دے سینے وچ ٹھاہ کر کے۔ نعرہ حیدری پاک جمیل چشتی لگیا منکر دے سینے وچ ٹھاہ کر کے۔